مدحت حیدر دی مقصد زندگانی دا مدحت حیدر دی مقصد زندگانی دا مدحت حیدر دی مقصد زندگانی دا مدحت حیدر دی مقصد زندگانی مدحت مدحت ایک لفظ سے بھئی مدحت حیدر دی مقصد زندگانی دا بجے تیں جیسوں ودے پیر علی دی تعریف کریں دے ودے راسو تارے بچے جی ان مدحت حیدر دی مقصد زندگانی دا مدحت حیدر دی مقصد زندگانی دا لطف نیادا لطف نیادا غیر دلام کہانی دا مدحت حیدر دی مقصد زندگانی دا مل کے بولو سارے حیدری تیرا رجب پیر علی دی احمد خانہ کعبہ چھوئی توجہ ہے بھائی ویر وزیر کو ہتھا دے چاہ گھر گھننا ہے ابو جہل کو پتہ لگا ٹر دے کہنا ہو تیرا احمد قلعت کی دی سردار جان دے اور روزی دا مسئلہ ہے پانچ لینا سرما پوینا پانچ لینا سرما پہنا کہنا ہو تیرا احمد چہرت مسکرا ہٹائی فرمایا ابو جہل صدی میں اکھڑی کیونکہ میں پوری کائنات واسطے رحمت العالمین بن کے ابو جہل تیرے جب متا کوئی نہیں مننی تے کوئی نہیں آج دے دن تیری سیت دا بچہ دراؤ چہرے دی بچہ دراؤ دی صدہ وچے خیال کرے پینگے لیک سرمہ نپا عقل کو ہتھما اور جکو پہلے پہلے اے او نہیں جنہیں نے پہلے سرمہ پائی رکھ دائیں اے او زد کی دی سرمہ دانی چاہی سرمہ چلوٹ کی دا جھکیا پیر علی دی اکھے سرمہ پاؤں یا ید اللہ چھوٹا چھوٹا ہاتھ اٹھا اے دی پھب کے جم کے ابو جہل دمو چاٹ لگی حافظ محمد علی خان پڑھدا ہوتا ہے پوری زندگی ٹوڑدا اپنے بن لیتے آگوا ڈھیزن بھائی دھیانا کر ساری برسیم لت لیندہ ہے کائنہ ہوتی رحمت چہرت مسکرا ہٹائی ابو جہل درے کے بار بار فرمے دکھنے نہیں دے نزدیک نیا وے عید نزدیک نیا وے ذرا سوچ کے سرما پا ذرا سوچ کے سرما پاوے ہاتھ بہوانا ہے عمران دا جانیندہ بسم اللہ جی سارے بلائے مل کے بلائے مل کے حیدری جتنے بھی قصیدے پڑھے نا بزرگ وہ ایک شعر آخر مصائب دا ضرور ہوتا ہے ایک شعر حافظ محمد علی خان پڑھتا ہوں نہیں قصیدے دا سنو چاہ علی اصغر دی مائے علی اصغر دی امائے 6 مہینے دا موتی مولا گواہ شیر ذہن اچھ کوئی نہ سامنے آگئے تو پڑھی بنے ایک لفظ دا مولا گواہ کرا جتنا عرصہ ہو گئے پڑھ دیں کرا حسین دا ذکر 2 نمبری نہیں کی تھی میرے نال بندے ہوں میں بندے ہاں تے نہ آدھو ہوئے تے وارساں تے نہ ہوئے تے بندے دی زندگی تے لانا تے سارے بچے دی خوشنودی محمد اور آل محمد واسطے ذکر ہونا چاہیے ہے ٹھیک ہے ایسا غریبان دا مولا دا لنگار امام حسین بادشاہ تھوڑے ہتھوں ساری مہر لگ کے بادشاہ مہر لینے تھا آندے لیکن مولا دے ذکر ایتا یقین ہے جو برود محشری انہاں ساری شفاعت کرنی ہے نا تے بندہ اپنے جینے سائیاں نال 1000 مجال دھوکھا تے قبر اچوت انہاں دی آس کیڑے ناک نال بندہ ویسی تھوڑے بچے دیون میرا بابا پڑھتا ہوں مجبور تے بے وس ماں مجبور تے بے وس ماں اگلے لفظ 6 مہینے دی ناکام حسرت
ایویں لفظ ہے مجبور تے بے وس ماں کتنے مہینے دی میں جی 6 مہینے دی ناکام حسرت ہتھا تے چائی بیٹھی پتر دا گل چمدی بیٹھی ہے روندی بیٹھی ہے رو رو کیا دی بیٹھی ہے اصغر میں جے تئی جگ تے جی سا میں جے تئی جگ تے جی سا نہ ٹھنڈا پانی پی سا نہ ٹھنڈا پانی پی سا ماں کو نہیں بھولنا تیرا منگنا پانی دا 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 بیرو جی اچھا مزہ آنے بات ہے بی بی دی بیٹھی ہے میں جے تئی جگ تے جی سا میں جے تئی جگ تے جی سا میں جے تئی جگ تے جی سا نہ ٹھنڈا پانی پی سا نہ ٹھنڈا پانی پی سا ماں کو نہیں بھولنا تیرا منگنا